تنگ کر دیاں گے. فجر دی نماز ضائع کر دیتی سو, ظہر اثر دی نماز ضائع کر دیتی, مغرب عشاء بھی بچیاں دے اندر ضائع کر دیتی ہے. اللہ رب العالمین فرمان دے نے اسی تیری معیشت نو تنگ کر دیاں گے. ہن ویکھو نا ہوندا کی ہے, کاروبار مندا ہو گیا ہے, پتہ نہیں کسے نے کچھ کر دیتا ہے. کوئی کسے مولوی دا انتخاب کر لیندا ہے, کوئی کسے پیر دا انتخاب کر لیندا ہے, کوئی کسے گدی نشین دا انتخاب کر لیندا ہے. جا کے آندا ہے پیر صاحب مینوں کچھ کر دیو, میرا کچھ کر لو, کچھ میرے معاملات خراب ہو چکے نے. کاروبار ہے کوئی نہیں, کاروبار دے اندر پتہ نہیں کسے نے جادو کر دیتا ہے. اور جادو نہیں کیتا, تیرے اپنے اعمال دی کمی ہے. تو مسجد دے اندر آ کے رب دے سامنے قیام تے رکوع تے سجدہ نہیں ہو کیتا. اللہ فرماندے نے فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَى وَقَدْ كُنْتُ بَصِيرًا. اللہ رب العالمین نے اعلان فرمایا غافل ہون والے ہو, میری عبادت تو منہ پھیرن والے ہو. جوانی اللہ نے عطا کر دیتی ہے, اللہ نے صحت بھی عطا کی دیا, اللہ نے تندرستیاں عطا کی دیا نہیں, پھر بھی اللہ دے گھر دے اندر نہیں ہوندا. فرمایا تیری معیشت تنگ ہو جائے گی, تیرا کاروبار بند ہو جائے گا, تینوں کوئی مال دولت دین واسطے تیار نہیں ہوئے گا. تے دنیا دے اندر عذاب ہوئے گا, دنیا دے اندر مشکلات دے اندر بندہ پہ جائے گا. اور اللہ فرمان دینے قال ربی لما حشرتنی اعمی, فرمایا جدوں قیامت والے دن اٹھے گا, اللہ رب العالمین فرمان دینے اسی اینو اندھیا کر کے اٹھا دیاں گے. دنیا دے اندر دیکھدا سی, دنیا دے اندر دیاں اکھاں موجود سن, لیکن اللہ دے گھر دے اندر نہیں آیا. اللہ دے گھر دے اندر آ کے قیام رکوع سجدہ نہیں کیتا. اور یار کدی غور تے کریا کر, اکھاں اللہ نے بہت بڑی نعمت عطا کیتی ہے. ادا نور ختم ہو جائے, پوری کائنات مل کے بھی بولو نور واپس لے آ سکدے, کوئی نور واپس نہیں لے آ سکتا. اللہ رب العالمین دی طرفوں نور ختم ہو جائے, پھر تیرا نور کوئی واپس نہیں لے آ سکتا. قدرت والو ایک اکھ ہو جاوے کانی, او قدرت والو ایک اکھ ہو جاوے کانی, او کٹھی ہو کے آ جائے پیران دی ڈانی, او لوگاں تے پیران دا لگ جاوے میلا, گرو کٹے ہو جان ہر گردا چیلا, سارے زور لاون اکیلا اکیلا, کدی بن سکے گا نہ ایک اکھ دا ڈیلا. اور جنے تینوں مفت چ اے سب کچھ عطایا, تو احسان او دے دا کی مل پایا. مل پالا, اللہ نے صحت عطا کی دیا, اللہ نے اکھاں عطا کی دیا, یعنی تے چل کے مسجد دے اندر آ جایا کر, اپنے خالق نو راضی کر لیا کر, وگرنہ کی ہوئے گا. فرمایا وَكَذَلِكَ, اللہ رب العالمین فرمان دینے تینو قیامت والے دن اندیا کر کے اٹھا دیواں گا. قال رب لما حشرتنی اعمی, تے آکھے گا اللہ دنیا تے منو اکھاں عطا کیتیاں, اللہ اکھاں کھولیاں. فرمایا وجہ اے وے کہ تو دنیا
دنیا تے میرے حقوق تو غافل رہیا اذان ہو جاندی مؤذن اذان دیندا اللہ اکبر اللہ اکبر دنیا دے کاروبار دے اندر مست ہو گیا دنیا دے معاملات دے اندر مست ہو گیا اپنی دنیا کمان دے اندر مست ہو گیا ادھروں آوازہ آ گیا اللہ رب العالمین فرماندے نے اسرائیل جانا ایدی روح قبض کر کے آ جا ایدی روح قبض ہو گئی ایک ویلا آئے گا دنیا تو چلے جانا ہی لیکن حقوق اللہ تے حقوق العباد دا خیال کر لے اپنے حق اپنے اللہ دے حقوق دا خیال کر لے اللہ فرماندے نے قال ربی لما حشرتنی اعمی فرمایا قیامت والا دن ہوئے گا اندھیا کر کے اٹھایا جائے گا اور اللہ رب العالمین فرماندے نے اے بندہ کہ گا لما حشرتنی اعمی فرمایا کہ گا میریاں دنیا تے اکھا سر ہن میریاں اکھاں کھولیاں نے فرمایا اے وجہ اے وے کہ تو نماز نو ضائع کر دیتا اللہ دے ذکر تو غافل ہو گیا اللہ دے ذکر تو منہ پھیر لیا اور قرآن دا ایک اور مقام اللہ رب العالمین فرماندے نے فخلف من بعدہم خلف اضاعوا الصلاۃ واتبعوا الشہوات فسوف یلقون غیّا فرمایا قیامت والا دن ہوئے گا اللہ رب العالمین نے انہوں اندھیا کر کے اٹھانا ہے جڑا بے نماز قیامت والے دن اندھیا کر کے اٹھے گا اور اللہ رب العالمین نے اس موقع تے ارشاد فرمایا فخلف من بعدہم خلف فرمایا ایسے نہ خلف لوگ دنیا تے آگے جنہاں نے صرف اپنا اوڑنا بچونا دنیا ہی بنا لیا دنیا کما لو مال اکٹھا کر لو مال اکٹھا کر دیا اے بندہ دنیا تو رخصت ہو جاندہ ہے دنیا تو چلا جاندہ ہے مال اکٹھا کر کے دنیا تو چلا جاندہ ہے لیکن یار ویختے صحیح نا اسی اپنے رب دی عبادت تو غافل کیوں ہوا وقت آن والا ہے بڑے تکبر دے نال مسجد دے کولو گزر جانا ہے اذان ہوندی ہے نظر انداز کر جانا ہے اذان ہو گئی غافل ہو جانا ہے نہ کرے اگر نہ تکبر تے فخر نال آکڑ کے رب دے کر دے اندروں گزر جایا کر او تیری میری تے اوقات ہی کوئی نہیں جس دنیا پیچھے اسی مارے لگے پھرنے جس دنیا پیچھے اسی اپنا سب کچھ کو دینے آویخنا اہل دل تڑپ اٹھے ہے آندہ بندے تو اپنی اوقات نو پہچان لے قبر والی اوس کالی رات نو پہچان لے او جنہ نال ٹور داسے تو ایک تن کے اج قبرانو لے چلے تینو جانجی بن کے آویخنا یاراں دوستان دی محفل دے اندر بیٹھا ہے یاراں دوستان دے نال سفر پیا کرنا ہے اس سفر دے اندر رب دی عبادت تو غافل ہو گیا ہے فرمایا بندے تو اپنی اوقات نو پہچان لے قبر والی اوس کالی رات نو پہچان لے او جنہ نال ٹور داسے تو ایک تن کے اج قبرانو لے چلے تینو جانجی بن کے او تیری اے اوقات نو پہچان لے قبر والی اوس کالی رات نو پہچان لے او لا کے ادار تیرا
اے یار تیرے چلے نی مٹی دیاں بکاں تیرے منہ تے مار چلے نی او تیری اے اوقات نو پہچان لے قبر والی اوس کالی رات نو پہچان لے۔ اور بڑی پیاری ترجمانی کی تھی اہل دل ترجمہ کر دینے آندے کی نے فرمان دینے آ ویخنا جنہ پچھے جس اولاد پچھے تو مارا پھرنا ہے، جس اولاد پچھے نہ حلال تے حرام دی تمیز کرنا ہے۔ دنیا دا مال اکٹھا ہو گیا ہے لیکن اے اگلے سفر تے روانہ ہو گیا ہے۔ اللہ رب العالمین فرمان دینے فخلف من بعدہم خلف اضاعوا الصلاة واتبعوا الشہوات فسوف یلقون غیا۔ او تیرے پچھو اولاد تیری پانیاں نے پنڈیاں پھر تیرے مال دیاں پینیاں نے ونڈیاں اے کفن دی چٹی جئی سوغات نو پہچان لے قبر والی اوس کالی رات نو پہچان لے۔ اللہ رب العالمین فرمان دینے فرمایا ایسے نہ خلف لوگ آگے دنیا دے اندر جنہاں نے آگے اضاعوا الصلاۃ نماز نو ضائع کر دیتا ہے، نماز تو غافل رہے، نماز ادا نہیں کی تھی۔ فرمایا ایک وقت آئے گا فسوف یلقون غیا، اسی انہوں غی وادی دے اندر داخل کر دیاں گے۔ مفسرین نے لکھیا غی وادی کنوں کیا جاندہ ہے؟ میرے آقا علیہ السلام نے فرمایا غی وادی او وے جتھے جہنمیاں دا خون تے پیپ اکٹھا ہوئے گا۔ اللہ منو تینو محفوظ فرما لے، اللہ جہنم دیاں ہو لاکیاں کلو محفوظ فرما لے۔ اور اللہ رب العالمین سانو 5 وقت دا پکا اور سچا نمازی بنا دے، اللہ عبادت کرنے والا بنا دے۔ اللہ فرمان دینے فسوف یلقون غیا، ان قریب غی وادی دے اندر داخل کر دیتا جائے گا۔ قرآن دا تیسرا مقام نوٹ فرما لو، اللہ رب العالمین فرمان دینے ویخ لو نا جدو بے نماز دی موت دا ویلا قریب ہوندہ ہے کی حالات بن دینے کی معاملات بن دینے۔ اللہ دا قرآن سورہ القیامہ اللہ فرمان دینے کلا اذا بلغت التراقیہ وقیل من راق وظن انہ الفراق والتفت الساق بالساق الی ربک یومئذ المساق۔ اللہ رب العالمین فرمان دینے جدو بے نماز دی موت دا ویلا قریب ہوندہ ہے تے آندے نے بلاؤ دم کرن والے نو بلا لو، حکیم نو بلا لو، ڈاکٹر نو بلا لو، پتہ نہیں وجہ کی ہے، اے دی روح کیوں نہیں قبض ہو رہی۔ اے کوئی آندہ سورہ یاسین پڑھی جائے، کوئی آندہ قرآن دیاں تلاوتاں کیتیاں جان، کوئی کسے انداز نال پیا، اے کہندہ ہے دی روح قبض ہو جائے نا۔ کوئی اپنے مشورے دے رہے نے، کوئی آندہ یار اے دیتے قرآن دیاں کچھ آیات پڑھو نا، اے دی آسانی دے نال روح قبض ہو جائے۔ وجہ کی ہے اے دی روح قبض کیوں نہیں ہو رہی؟ لتاں دے اندر جان اڑ گئی ہے، اے جسم ادھے دے اندروں جان نکل گئی ہے۔ وجہ کی ہے بڑی اڑ کے جان پہ نکل دی ہے۔ اللہ فرمان دینے کلا اذا بلغت التراقیہ وقیل
من راگ وظن انہ الفراق، اے بندہ گمان کر لیندا جدائیاں دا ویلا قریب آ گیا ہے، جدائیاں پین والیاں نے۔ اللہ رب العالمین فرماندے نے، فرمایا فلا صدق ولا صلی، اس بندے نے سچ بھی نہیں بولیا تے اس بندے نے ساری زندگی نماز بھی ادا نہیں کی تھی۔ ہن بے نماز دی روح نو قبض کیتا جا رہا ہے، اور میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے ایک خاردار ٹہنیاں تے مل مل دا کپڑا پا کے ایک پاسوں کھچیا جائے تے جس طرح کپڑا تار تار ہو جاندا ہے، اسی طرح بے نماز دی روح نو قبض کر لیا جاندا ہے۔ اللہ محفوظ فرمائے، اللہ موت دیاں سکرات اور موت دیاں ہولناکیاں کولوں محفوظ فرمائے، اور اللہ زندگی اسلام والی تے موت ایمان والی نصیب فرما دے۔ آمین کہہ دیو۔ اللہ زندگی اسلام والی موت ایمان والی نصیب فرما دے۔ اور اللہ رب العالمین نے فرمایا اے تے دنیا تے معاملہ ہوئے گا نا، تے قیامت والا دن ہوئے گا، جنتی جنت دے اندر تے جہنمی جہنم دے اندر، اور جنتی جو ہے نا اے جہنم والے نو سوال کر دے نے، آندے نے فی جناتی یتساءلون، تے اے سوال پہ کر دے نے کون؟ جنتی، جنت دے اندر جان والے، آندے نے فی جناتی یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر، او دسو نا، او ساڈے رشتہ دارو، او ساڈے ہمسایو، او ساڈے محلے دے اندر رہن والے ہو، ساڈے ملک دے اندر رہن والے ہو، او تسی اج جہنم دے اندر کیوں آئے ہو؟ ما سلککم فی سقر، تے آکھن گے قالوا لم نک من المصلین، اسی نمازاں ادا نہیں سا کرتے، اسی بے نماز شاں، فجر دی اذان ہوئی بستر تے ضائع ہو گئی، ظہر اثر نے کاروبار دے اندر ضائع کر دیتی، مغرب عشاء نے بیوی بچیاں دے اندر بیٹھ کے ضائع کر دیتی، نوجوانہ دوستاں دے اندر بیٹھ کے ضائع کر دیتی۔ اللہ رب العالمین فرماندے نے فرمایا کہ اے آکھن گے لم نک من المصلین وَلَمْ نَكُنْ نُطْعِمُ الْمِسْكِينَ وَكُنَّا نَخُوضُ مَعَ الْخَائِضِينَ، فرمایا کہ اسی بھکھیاں نو کھانا نہیں سا کھلاندے، مسکیناں نال پیار نہیں سا کردے، اس وجہ تو اسی جہنم دے اندر آ گیا۔ یار اج غور کر لئیے، اللہ نے زندگی عطا فرمائی ہے 20 سال 40 50 60 70 سال دی اللہ نے زندگی عطا کیتی ہے، اس نو غفلت دے اندر نہ گزار دئی۔ آویخ نہ ذرا، میں ایک بات سنانا چاہنا، امام ابن قدامہ رحمت اللہ علیہ وقت دا امام ہے، غفلت ہو گئی، انہاں نے غفلت ہو گئی گناہاں دے اندر ہے، وقت دے امام نے لیکن گناہ ہو گئے، اللہ دی عبادات دے اندر کمیاں آ گئیاں۔ ایک دن رات نو ستیاں خواب دے اندر کی دیکھ دینے، بات بڑی توجہ طلب ہے، شاید دل دے اندر اتر جائے، اثر کر جائے۔ اللہ رب العالمین ایسے بات دے نال سانو مسجد دے اندر آن والا بنا دے۔ امام ابن قدامہ رحمت اللہ علیہ وقت دا امام ہے، لیکن غفلت ہوئی ہے تے انج رات نو ستیاں خواب دے اندر کی دیکھ دینے، خواب دے اندر ویکھیا کی ہے کہ میں سفر پہ کرنا وا، میرے مگر جڑا نا 2 ازدہا لگ گئے نے، انہاں دے بڑے بڑے سپاں دے منہ نے، تے اگے میں وینا اگ پئی بل دیے، اگ پئی شولے مار دیے، پچھے ساپے تے اگے نا، اے بڑے پریشان ہوندے نے تے آوازاں لگاندے نے، لوگو مینوں بچا لو، لوگو مینوں بچا لو، قبر دے اندر کلی جان ہوئے گی، کوئی پرسان حال نہیں ہوئے گا، کوئی اتھے یار
یار تیرا کم نہیں آئے گا، کوئی ہوتے ماں باپ کم نہیں آؤں گے، کوئی رشتہ دار کم نہیں آؤں گے، کوئی پیسہ روپیہ کم نہیں آئے گا۔ اے امام ابن قدامہ روئی جاندے نے تے نالے رولا پائی جاندے نے، لوگوں منو بچا لو۔ ویکھیا کہ یہ اسی لمحات دے اندر دو خوبصورت نوجوانوں دیکھیا، ویکھیا کہ یہ آندے نے لوگوں منو بچا لو۔ امام ابن قدامہ نو کہن لگے اسی تیرے نیک اعمال جڑے تو کردا رہیا ہے، لیکن ساڈے اندر انی طاقت نہیں، اسی تینوں سب کولوں بھی بچا لئیے تے اگ کولوں بھی بچا لئیے۔ تے انج قریب سی کہ سپ انہوں اپنے منہ دے اندر داخل کر لیندا۔ امام ابن قدامہ دی اکھ کھل جاندی ہے، امام ابن قدامہ دی اکھ کھلی ہے تے آسمان دی طرف نگاہاں اٹھا کے آندے نے، اللہ سونیا غفلت ہو گئی، اللہ سونیا تیری عبادت تو غافل ہو گیا، اللہ سونیا منو معاف کر دے۔ قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ذوالجلال دے سامنے روئی جا رہے نے۔ آج میں اور تو وعدہ کر لئیے کہ اللہ سونیا پچھے نمازاں جو چھوٹ گئیاں نے اللہ اپنی رحمت نال معاف کر دے تے آئندہ اسی نماز چھڑنی، آئندہ اسی نماز نہیں چھڑنی، وگرنہ قیامت والا دن ہوئے گا۔ اللہ رب العالمین فرمان دینے یوم یکشف عن ساق ویدعون الی السجود فلا یستطیعون۔ فرمایا قیامت والا دن ہوئے گا، اللہ رب العالمین فرمان دینے، اللہ رب العالمین آکن گے وہ سارے لوگانو آڈر ہو جائے گا سجدے دے اندر پہ جاؤ، لیکن جڑا بے نماز ہوئے گا سجدے دے اندر نہیں پہ سکے گا، او دی کمر چک نہیں سکے گی، او دی کمر دے اندر جمیں سریا پہ گیا ہے اے میں او دی کمر چک نہیں سکے گی۔ اللہ رب العالمین فرمان دینے یوم یکشف عن ساق ویدعون الی السجود فلا یستطیعون۔ فرمایا طاقت نہیں رکھ سکن گے، اللہ دے سامنے چکن دی طاقت نہیں رکھ سکن گے۔ آج اللہ نے موقع عطا فرما دیتا ہے، اللہ نے زندگی خوبصورت عطا فرمائی ہے۔ اونا لوگاں نو پوچھو جا کے جڑے ہسپتالاں دے اندر بے یارو مددگار لیٹے نے، فالج ہو گیا، اپنی مرضی نال اپنا ہاتھ نہیں اٹھا سکتے، اپنی مرضی نال اپنا قدم نہیں اٹھا سکتے۔ رب کبریا دی قسم ہے وہ میرا مالک اور خالق ہے جو دنیا تے دسنا چاہتا ہے کہ تیری زندگی اگر خوبصورت ہے ایک وقت آئے گا، اگر بیماری دے ایام دے اندر تینوں میں لٹا دیتا ہے، بیماری دے لمحات دے اندر تو اگر بستر علالت تے لیٹیا ہے کوئی تینوں اٹھان والا نہیں ہے۔ اوے آج غور کر لے، اللہ نے چلن واسطے پیر عطا کیتے نے، ویکھن واسطے دو اکھاں عطا کیتیاں نے، ایڈا خوبصورت وجود عطا کیتا ہے، اور صحت تندرستی عطا کیتی ہے۔ غنیمت سمجھ کے اپنے خالق نو راضی کر لو، اپنے مالک نو راضی کر لو۔ آج بلا وجہ جو بغیر ضرورت تے بارشاں نازل ہو رہی ہیں، آسمان تو برف دا نزول ہو رہا ہے، برف پہ رہی ہے، وجہ کی ہے مسجد ویران نے، چند نمازی احباب صرف مسجد اندر آ کے نماز پڑھتے ہیں، دوسرے کیڑا کوئی پوچھن والا ہے، میں نہیں پڑھی، انی دنیا نہیں پڑھتی تو میں نہ پڑھاں گا تو پھر کی ہو گیا؟ اللہ اکبر۔ نبی علیہ السلام نے فرمایا اول ما یحاسب به العبد یوم القیامہ، فرمایا قیامت والے دن سب تو پہلا اگر سوال ہوئے گا تے نماز دا سوال ہوئے گا۔
نماز دا سوال ہوئے گا۔ فرمایا اولو ما یحاسب بالعبد یوم القیامہ، فرمایا قیامت والے دن سب تو پہلا سوال ہوئے گا تے نماز دا کیتا جانا ہے۔ اج بچہ پیپر دین واسطے جائے نا تے والدین اساتذہ یہ کہندے نے پتر ویکھی پہلا پیپر ہے کہ پہلے پیپر چوری ناکام نہ ہو جائیں، مطلب اگے کتے ناکامیاں نہ ہون۔ تے جے پہلا سوال ہی نماز دا ہویا تے جواب نہ آیا، جواب نہ آیا تے پھر کیڑے پاسے جاواں گے؟ جواب نہ ملیا، اگر اللہ رب العالمین نو جواب نہ دے سکے تو پھر کدھر جاواں گے؟ محترم بھائیو آؤ اللہ رب العالمین نے زندگی عطا فرمائیے، اسی اللہ دی عبادت تو غافل نہ ہو جائیے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ انہاں دے کول ایک بندہ آیا، آ کے کہنے لگا عمر رضی اللہ تعالی عنہ میں فلاں جگہ تے موجود سا اور میرا اس جگہ تے کوئی تیل رڑ گیا ہے، مینوں تیل واپس لے آ کے دیو، مینوں زمین کو تیل واپس لے آ کے دیو۔ کون؟ عمر رضی اللہ تعالی عنہ زمین تے درہ مارے، کسر و کسرا دے ایوانہ دے اندر زلزلہ طاری ہو جائے۔ کون عمر ہے؟ میرے نبی علیہ السلام نے 22 مرتبہ جنت کی بشارت حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دیتی ہے۔ کون عمر رضی اللہ تعالیٰ عنہ؟ دریائے نیل دے اندر خط چلا جائے، دریا چل جائے، قیامت تک دریا خشک نہیں ہوئے گا۔ اور عمر رضی اللہ تعالیٰ عنہ کو بندہ آ کے سوال پہ کردا ہے، آ کے آندا ہے میرا فلاں جگہ تے تیل رڑ گیا تے زمین کو وہ میرا تیل واپس دے دے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے خط لکھیا، چٹھی لکھی اور کہنے لگے جا کے نا اس جگہ تے رکھ دے۔ چٹھی لے کے چلا گیا، جگہ تے جا کے رکھی اور تیل باہر نکلا، تیل نکل آیا، انہیں تیل اپنا لیا تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کو کہنے لگے عمر رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے مینوں دسو اس چٹھی تے لکھیا کی سی؟ جیڑی تساں مینوں چٹھی دیتی اس چٹھی تے کی لکھیا سی؟ تو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے میں دسنا تے نہیں سی، پوچھ لیا ہی نا تو میں تینوں دس دینا وا اس چٹھی تے میں لکھیا سی کہ اے زمین اگر اینا تیل تو واپس نہ کیتا تیری اس جگہ تے بے نماز دی قبر بنا دیتی جائے گی، بے نماز ایتھے دفن کر دیتا جائے گا، تیری پشت دے اتے تینوں بے نماز داخل کر دیتا جائے گا، اس زمین دے اندر بے نماز نو داخل کر دیتا جائے گا۔ انہیں فوراً تیل باہر نکال دیتا۔ بے نماز دنیا تے بھی اللہ رب العالمین دی جو مشکلات آن والیاں نے انہاں دا شکار ہے۔ فرمایا معیشت تنگ ہے، پریشانیاں یہ کر دے اندر موجود نے اور یہ جسم دے بیماریاں نے، وجہ کی ہے کہ رب دی عبادت تو غافل ہے۔ آؤ دیکھو آج سانو دے تندرستی عطا کی دی نا اللہ رب العالمین نے۔ میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام بیماری دے ایام دے اندر نے میرے آقا نو 10 بندیاں جنہ بخار، جس طرح ایک بندے نو بخار ہے 10 بندیاں نو بخار ہوتا ہے، اسی طرح میرے محبوب پیغمبر نو 10 بندیاں جنہ بخار ہے، صحیح البخاری دے اندر موجود۔ میرے آقا علیہ السلام فرماندے نے میرے تے 7 کنویں دا پانی بہایا جائے، 7 کنویں دا پانی بہایا گیا، آقا دا نا تھوڑا جا بخار نا کم ہویا، مٹھا ہویا، تو میرے آقا علیہ السلام حضرت فضل بن عباس، حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہما دونوں نو بلا لیا۔ میرے آقا فرماندے نے آؤ میرے قریب آؤ۔ میرے آقا نے نا اپنا سجا ہاتھ حضرت علی دے کندھے تے رکھے ہے اور کھبا ہاتھ حضرت فضل بن عباس دے مونڈے تے رکھے ہے۔ میرے آقا فرماندے نے ہن مینوں نا لے چلو مسجد دے اندر۔ میرے آقا کدھر آ رہے نے؟ مسجد دے اندر۔ کتھے آ رہے نے؟ بولو یار کتھے آ رہے نے؟ مسجد دے اندر آ رہے نے۔ بیماری دے ایام دے اندر اج تند رست ہے تے رب دے گھر دے اندر نہیں آ رہا۔ میرے محبوب پیغمبر جو ساری کائنات دے سردار نے، معصوم عن الخطا نے، غلطیاں تو مبرہ اور پاک نے،
تو کتنے آ رہے ہیں بیماری دے ایام دے اندر؟ مسجد دے اندر آ رہے ہیں. کادے واسطے آ رہے ہیں؟ نماز ادا کرنے واسطے. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے صحیح البخاری دے اندر موجود ہے، میرے آقا علیہ الصلوۃ والسلام دے پیر مبارک نہ انج کسرتے. صحابہ فرماندے نے آقا دے پیراں دے نشان جو ہے نا زمین دے اندر لکیراں بناندے جا رہے ہیں، لکیراں بناندے جا رہے ہیں. اور اسی ایام دے اندر میرے آقا مسجد رخ کر رہے ہیں. اور میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے قم یا بلال فاذن فارحنا، اے بلال کھڑا ہو جا، اذان دے، مینوں سکون آ جائے گا، مینوں اطمینان آ جائے گا، میرے تے اللہ رحمتہ نازل فرما دیں گے. ہن محترم بھائیو ایام دے اندر میرے آقا علیہ الصلوۃ والسلام مسجد دے اندر آئے، میرے آقا علیہ الصلوۃ والسلام نماز ادا کرن. اور میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے انہاں ایام دے اندر ہی میرے آقا علیہ الصلوۃ والسلام نے آسمان دی طرف نگاہاں اٹھائیاں. میرے آقا فرماندے نے الصلاۃ الصلاۃ وما ملکت ایمانکم، فرمایا لوگوں نماز نو قائم کر لو، نماز نو قائم کر لو، نماز نو ادا کر لو. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے نماز دا بار بار حکم دیتا ہے، جنہ حکم نماز دا اللہ رب العالمین نے قرآن مجید دے اندر دیتا ہے 750 مرتبہ اللہ نے قرآن دے اندر آکھیا نماز پڑھو. 750 مرتبہ کنی دفعہ؟ حالاں اللہ رب العالمین ایک دفعہ بھی کہہ دیں تو بڑی بات ہے. جو اللہ دا حکم ہے، اج باپ دا حکم ماننا ہے، بھائی دا حکم ماننا ہے، چاچے دا حکم ماننا ہے، اپنے عزیز دا حکم ماننا ہے. نہیں مانتا تے رب العالمین دا حکم نہیں مانتا، نہیں حکم مانتا تے اپنے خالق اور مالک رازق دا حکم نہیں مانتا. جو کھلا بھی رہا ہے، پلا بھی رہا ہے، جو تیریاں ضرورتاں نو پورے بھی کرتا ہے، تو او دا حق ادا کرنے واسطے نہیں آ رہا. محترم بھائیو آؤ، آج وقت ہے، وگرنہ ایک وقت آئے گا آندے نے نماز پڑھ اس تو پہلا کہ تیری نماز پڑھی جائے. مسجداں ویران، حقیقت بات ہے. رمضان گیا نال ہی نمازی بھی چلے گئے، انہوں نے کہا تو جا رہے ہیں تو پھر اسی بھی جا رہے ہیں. مسجداں ویران رمضان، اسی موسمی نمازی ہیں نا، اسی فجر دی نماز پڑھ لیے تو مغرب پڑھ لیے، اسی سمجھنے ساری وچے ہی آ گئی. اسی اس انداز دے نال اسی پھر عبادت بھی نا سان سمجھ کے کرنے ہیں. اسی جویں نا کوئی بندہ کسے سے سان نہیں کرتا، اسی ایویں سان کر کے نماز پڑھنے. غفلت دے اندر اگر تیری عمر گزر گئی، تیری یہ زندگی دے ایام ماہ و سال اگر گزر گئے، رب کبریا دی قسم ہے کوئی چھڑان والا نہیں ہوئے گا. آج اللہ نے موقع عطا فرمایا ہے، اللہ نے زندگی عطا فرمائی ہے. آؤ دیکھو، پڑھو احادیث نو، قرآن دی آیات نو پڑھو، صحابہ کرام دے واقعات پڑھو. میرے استاد فرمایا کر دے ہن کہ تسی اندازہ کر لو اس بات تو کہ اگر بندہ بیماری دے ایام دے اندر ہوئے اور انہوں ڈرپاں لگیاں ہون اور اسی طرح موت و حیات دی کشمکش دے اندر ہوئے اور کس انداز دے نال اور اپنے رب دے کول جا رہا ہوئے، تو فرمایا اگر او دا دماغ کم کردہ نماز اس وقت بھی معاف نہیں، نماز اس ویلے بھی معاف نہیں. اگر معاف ہوندی نماز میدان جنگ دے اندر معاف ہوندی، اگر نماز معاف ہوندی تو موت و حیات دی کشمکش دے اندر معاف ہوندی. اگر نماز معاف ہوندی تو کدی بھی اللہ دے نبی آخری وقت یہ نہ کہندے الصلاۃ الصلاۃ، نماز نو قائم کرنا. غفلت دی نیند سو گئے، اپنے رب نو بھلا دیتا ہے، پریشانیاں ساڈا مقدر بن گئیاں، ذلت ساڈا مقدر بن گئی. اسی اپنے خالق اور مالک نو بھول گئے اور اسی بھلا کے اپنی منمانی اور اپنی مرضی کی زندگی پسند کرتے ہیں. محترم بھائیو، یہ نہیں ہوئے گا کہ اسی دنیا دے اندر صرف کمان واسطے آئے ہیں، مال اکٹھا کرنے واسطے آئے ہیں، یا اسی اپنی دنیا دے اندر صرف اپنی زندگی دے لمحات گزارن واسطے آئے ہیں، بلکہ اسی دنیا دے اندر آئے ہیں
اسی اس مقصد نو سمجھ لئیے جو مقصد اللہ رب العالمین نے بیان فرمایا وما خلقت الجن والانس الا لیعبدون۔ آؤ آخری حدیث نوٹ فرماؤ، حضرت ابو درداء رضی اللہ تعالی عنہ کہنے لگے میرے دوست، قال اوصانی خلیلی، فرمایا میرے دوست نے مینوں وصیت فرمائی، میرے دوست نے مینوں وصیت فرمائی۔ کہڑے دوست؟ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اوصانی خلیلی اللہ تشرک باللہ، اللہ دے نال کسے نو شریک نہیں ٹھہرانا، اللہ دے مقابلے دے اندر اللہ دی ذات صفات کمالات دے اندر کسے دوسرے نو شریک نہیں ٹھہرانا۔ فرمایا وَإِن قُتِلْتَ وَحُرِّقْتَ، فرمایا اگر تینوں کٹ دیتا جائے، تینوں آریاں تے رکھ کے چیر دیتا جائے، یا تینوں اگ دے اندر جلا دیتا جائے، فرمایا وَلَا تَتْرُكْ صَلَاةً مَكْتُوبَةً مُتَعَمِّدًا، جان بوجھ کے نماز نو نہیں چھڑنا۔ محترم بھائیو، کتنا حکم ہے جو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے رہے ہیں، اور اپنے دوست نو، پیارے نو، اپنے پیارے صحابی نو وصیت فرما رہے ہیں۔ فرمایا وَلَا تَتْرُكْ صَلَاةً مَكْتُوبَةً مُتَعَمِّدًا، فرمایا جان بوجھ کے فرد نماز نو نہیں چھڑنا۔ تے اج اسی غور کریے کتنی نمازاں ضائع کر دیتی ہیں۔ ساڈا خیال کی ہوندا ہے اینی دنیا نہیں پڑھتی تے اسی نہ پڑھاں گے کی ہو گیا، یا فلانے نے نہیں پڑھی میں نہ پڑھاں گا تو پھر کی ہو گیا۔ محترم بھائیوں، نہیں، اپنی قبر دے اندر جانا ہے، کلی جان ہونی ہے، کوئی پرسان حال نہیں ہوئے گا۔ تو محترم بھائیوں آؤ اسی فکر کریے، فکر پیدا کریے، غور کریے کہ زندگی جو اسی گزار رہے ہاں کتے اللہ رب العالمین نو ناراض کر کتے نہیں گزار رہے، کتے اللہ رب العالمین دی ناراضگی ساڑے مقدران دے اندر کتے تے نہیں آ گئی۔ اسی اپنے خالق نو، مالک نو راضی کر لئیے، اور راضی کرندہ سب تو بہترین ذریعہ ہے نماز ہے، الصلاۃ ہے، نماز ہے، کامیابی نماز دے اندر ہے، اور کامرانی نماز دے اندر ہے۔ دنیا دے اندر اگر سکون چاہتے ہو نماز ادا کرو، دنیا دے اندر کامیابی چاہتے ہو نماز ادا کرو، قبر دے اندر کامیابی چاہتے ہو نماز ادا کرو، میدان معاشر دے اندر کامیابی چاہتے ہو نماز ادا کرو، جنت دا حصول چاہتے ہو نماز ادا کرو، جہنم تو بچنا چاہتے ہو نماز ادا کرو۔ نبی علیہ السلام دے ہاتھ مبارک تو جام کوثر پینا چاہتے ہو نماز ادا کرو، جنت دیاں کامیابیاں چاہتے ہو نماز ادا کرو، جنت الفردوس چاہتے ہو نماز ادا کرو۔ اگر نماز ادا کرو گے تو یقیناً دنیا دے اندر بھی کامیابی ہوئے گی، آخرت دے اندر بھی کامیابی ہوئے گی۔ اللہ دے حضور دعا ہے اللہ سانو تے ساڈیاں اولاداں نو 5 وقت دا پکا اور سچا نمازی بنا دے، اور جو بھی اسی نماز ادا کریے اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔